دی دیتے لڑکیاں نو بیوٹی پارلر تو تیار کر کے پوری جنج لیٹ کر دے ہو ایک دولن تیار ہونا جائز ساریاں نو تیار کر کے گڈیاں چ با کے جنجانا کر دے جے تیرے نبی کریم کول بھی ایک بیٹی چلی ہے سونیا انہاں نو کیا جے اینو ماں سمجھیا جے پہنچی نہ پرا دے بوئے تے اللہ جاندا وے پرا دے بوئے تے پہنچی نہ جا کے کہندی ہے ویریاں ذرا دروازہ کھولنا جوان مرداں چ جوان تھی کھڑی ہے ادی دیاں اکھاں ڈول پیاں غیر مسلم ہے پر بغیرت نہیں ساڑھے وڈے دس دینے گاڑی گاڑ تے بے کے پینڈ نہیں سی لانگدا کسی دے کر چاتی نہ پوے گاڑی گاڑ تے ٹگے بوندا سی پر بغیرت نہیں سی ہوندا نمبردار گھوڑی تے بے کے پینڈ نہیں سی لانگدا کسی دے کر چاتی نہ پوے الحیاء من الایمان حیاء ایمان دا حصہ ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر نماز بے حیائی تے برے کماں تو روک دیے میرے بھائیو سنو ذرا دھیان نال جتنے بیٹھے جے لفظ سنو اینا حیاء ہوندا سی بڈھا بندہ گھر آونا میرا دادا بشتی گھر آوندا سی میری ماں سر تے لیڑا لیندی پھرنا بیبیاں لیڑے لابدیاں تے سورے دی منجی تے نو نہیں سی بیندی تے نو دی منجی تے سورا نہیں سی بیندا تے کواری تھی اپنے پنوئیے دی منجی تے نہیں سی بیندی کواریاں تیاں پنوئیے دے کول نہیں سی بیندیاں پنوئیے اپنیاں سالیاں کول نہیں سی بیندے تے پیکیاں کر تیاں چینا یا ہوندا سی پیکیاں کر آ کے اپنے خامد نال اکھ چوک کے گل بھی نہیں سی کردیاں میرا پاہو ایندا میرا بھرا ویندا ہون ایدروں اجے منگنی نہیں ہوندے تے ساری ساری رات جنہ چر بیٹری مکنی نہیں اے جھوٹے عاشقاں دی جان چھٹنی نہیں ساری رات اور چلے اسن والی گل نہیں گل تے رون والی ہے کہ اسی مسلمان کس طرح دے بن گئے ساڈے نبی دی بیٹی دا جنازہ بھی جائے تے رات دے اندھیرے چ جائے او دے کفن تے بھی غیر دی نظر نہیں پئی جیسی اپنی تیاں نوں موبائل لے کے پھڑاتے لو رج کے گلاں کر شادی تو پہلے نکاح تو پہلے اگر گلاں کرنیاں جائز ہوندیاں تے چلیا پھر اسلام تے کفر چ فرق کی رہندا نکاح دے رشتے نال گلاں کرو 50 لاکھ لا کے ٹکن جاؤ 1.5 کروڑ ہوئے منڈا بیاہ کرے اگلا زنا کردا ہے ایک کمرے دی لوڑ ہے عزت لٹ کے اگلا گاں جاندا ہے زنا سستا کر دیتا نکاح مہنگا کر دیتا اے مکانہ تے پیسہ لا کے بیڑے گرک کری ہوندے جتنی جلدی ہوتی ہے بچوں کو بچا لو آندہ پہن اکھاں چ خون اتر آیا کہندا پہن اور گلاں تے بعد چو کراں گا مینوں ذرا دس تیری عزت بھی سلامت رہی کہ نہیں کدی پہن وال ویکھے کدی عربی سلطانہ وال ویکھے پہن دیاں اکھاں ڈول پیاں کہندی وے ویر اینیاں غیرتاں والا ہوندا مینوں جنگل چ کلیاں چھڈ کے نہ آوندا پر جے تو انہاں دے بارے چ پوچھے آئے اے پیراں چ کھجی دیاں جُتیاں نے اے سر تے ٹانکے لگیاں ٹوپیاں نے اے گل چ پاٹیاں لیراں نے وے ویر اینا حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جنہ محمد دے یاراں چ ویکھیا اے اینا حیات میں تیریاں کھنچ نہیں ویکھیا جنہ مصطفیٰ دے یاراں چ ویکھیا ہے حملی والے دے یاراں چ ویکھیا ہے کہندا پین انہاں دے نبی دا کی عالم کہندی ویر انج روندا سی جویں جوان مرداں چ اپنی جمی کھڑی ہوندی ہے آدھی ویر او دے کول تے دشمن دی تی دی بھی عزت محفوظ ہے میں اسرائیل دے ایک بدمعاش تھی فیس بک تے تصویر ویکھ رہا سا فلسطین دی بیٹی وہ دے اتے کتے چھڑے اس نے اور وہ آگے سے کہہ رہی تھی مالک دوسرا عمر کب آئے گا
امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والوں ذرا لفظ سنیا جے اینے بیٹھے جے کہندی وے ویر او تے انج روندا سی جویں جوان مردہ چپنی تھی اج مینوں کلمہ پڑھ کے دسو یہ کشمیر کی بیٹیوں پہ کون رات کو اٹھ کر روتا ہے قیامت برپا ہوگی تمہارے قریب سن لاؤ میری یہ پہنے تمہیں تیان درد مند مسلمان بن جاؤ ایک دوسرے دے دردی بن جاؤ کہندی ویر میں تینوں لینا ہی ہے پہن تو کلمہ کیوں نہیں پڑھے آؤ سوچیا ویر نوں لیواں تمہیں کلمہ پڑھ کے مسلمان ہو جیے